جمعۃ المبارک دا موضوع شان علی کرم اللہ وجہہ الکریم۔ سب تو پہلے درود پاک دی فضیلت دے حوالے نال دو حدیث مبارکہ، پھر انشاءاللہ عز و جل حضرت مولا کائنات مشکل کشا کرم اللہ وجہ الکریم دی شان عرض کریں گے۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، بولو سبحان اللہ۔ شان علی سننی ہے تے پھر ایڈا سست ہو کے بیٹھنا ایک گل نہیں بنتی۔ مولا کائنات مشکل کشا دے آقا مدینے والے مصطفیٰ، روح کائنات صاحب لولاک فخر موجودات شمس الدہا بدر الدجا، منبع جود و سخا قلم بردار یزداں حامل قرآن حامی انسان درمان جہاں، مخدوم شہاں روح کائنات جان کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، اللہ نے ارشاد فرمایا، اے میرے کلیم، اے میرے موسیٰ، جلدی سمجھ آ رہی ہے؟ بلا اچھا بولو سبحان اللہ۔ اے میرے موسیٰ، اے میرے کلیم، اے گل تینوں پسند ہے کہ تیری زبان تے الفاظ بعد چان، تیری زبان چو آواز بعد چ نکلے، اے تلفظ بعد چ نکلے، جس زبان نال میں رب نال گلاں کرنا ہے، اے زبان چو کلام بعد چ نکلے، اتنی پاور والی زبان، اے آواز بعد چ نکالے، میں رب نیڑے ہو جاواں۔ حضرت موسیٰ کلیم اللہ، یا اللہ یہ تے بڑی خوشی والی بات ہے، میں اس نو بڑا پسند کرنا کہ یا اللہ میں میری زبان تے گل بعد چاہے، میری زبان تے الفاظ بعد جان، تو نیڑے ہو جاویں۔ ایسا بھی کوئی طریقہ ہے؟ رب نے فرمایا دس سرمائے لگا، عمل تو کر لمی۔ جی رب العالمین منو بڑا پسند ہے۔ رب العالمین نے مزید کلام لمبا فرمایا، اے موسیٰ، جی رب العالمین کیا اتنو پسند ہے کہ تیرے کنے چ قوت سماعت تو زیادہ کسے دی آواز سنن دی جڑی طاقت میں تیرے کناں نو عطا فرمائیے، اے تے کان ایڈیاں شانہ والے تینوں عطا فرمائے نے جس دے نال تو میں رب دا کلام سننا ہے۔ اتنی پاور والیاں اے میں قوت سماعت عطا فرمائیے، اے کناں دے سنن دی طاقت تو پہلے، اے سنے تو بعد تے میں رب نیڑے ہو جاؤں۔ عرض کیتی جی رب العالمین اے منو بڑا پسند ہے کہ میری قوت سماعت نالوں زیادہ میرے تو قریب ہو جاویں۔ اللہ نے مزید محبت دا اظہار فرمایا، اللہ نے فرمایا اے موسیٰ آنکھ بعد وچ کھولے، آنکھ دا نور بعد وچ نکلے، آنکھ دی روشنی بعد وچ، قوت بصارت بعد وچ ہوے، اے آنکھ تیری بعد وچ کھلے، رب نیڑے ہو جا۔ تیری آنکھ وچ تیرے آنکھ دے نور تو زیادہ میں رب نیڑے ہو جاواں۔ تیرے دل وچ تیرا دل، تیرے بدن وچ تیرا دل بعد وچ دھڑکے، اندے وچ دھڑکن بعد وچ آوے، میں رب نیڑے ہو جاؤں۔ حضرت موسیٰ کلیم اللہ بڑے خوش ہوئے، یا رب العالمین میرے دل دے دھڑکن تو زیادہ تو میرے نیڑے ہو جاویں گے۔ رب العالمین نے ارشاد فرمایا، ہاں موسیٰ اگلی گل، اللہ رب العزت نے ارشاد فرمایا تیرے ذہن وچ خیال بعد وچ آوے، میں رب اس تو بھی نیڑے ہو جاواں۔ اے تو چاہنا ہے کہ تیری جسم وچ تیری روح نالوں زیادہ میں رب نیڑے ہو جاواں، تیرے جسم وچ تیری روح نالوں زیادہ میں رب دا قرب آ جاوے، اللہ رب العزت دا قرب ہو جاوے، تیرے خالق و مالک دا قرب تینوں نصیب ہو جاوے، اے تینوں پسند ہے؟ جی رب العالمین۔ تے اللہ رب العزت نے ارشاد فرمایا، میرے کلیم، اے میرے موسیٰ، امام غزالی نے مکاشفۃ القلوب دے اندر نقل فرمایا، رب نے کلام فرمایا، اے میرے موسیٰ، اے میرے کلیم، صلی علی محمد، میرے محبوب نبی تے درود و سلام پڑھ لیا کر۔ کام نکو کرنا ہے، صلی علی محمد،
میرے نبی محمد صلی اللہ علیہ وسلم تے درود پڑھنا تیرا کم ہے، تیری زبان تے تیرے کلام نالوں زیادہ نیڑے میں ہو جاواں گا، تیری اکھ دی بصارت تو زیادہ نیڑے میں ہو جاواں گا، تیرے دل دی دھڑکن تو زیادہ نیڑے میں ہو جاواں گا، تیرے ہاتھ دی پکڑ تو زیادہ قریب میں ہو جاواں گا، تیرے بدن تیری روح تو زیادہ قریب میں ہو جاواں گا۔ کام کی کرنے صلی علی محمد، میرے محبوب تے درود و سلام پڑھنے۔ اللہ ذوق نہ پڑھو کہ صلاۃ و سلام علیکہ یا اچھا گابر گئے۔ اللہ رب العزت مکاشفۃ القلوب دے اندر امام غزالی نقل فرماتے ہیں کہ اللہ نے جڑی درود دی روٹی لائی ہے نا وہی ہے صلاۃ و سلام علیکہ یا، اچھی آواز نہ وعلی آلک و اصحابک یا نبی اللہ۔ آؤ حضرت علی کرم اللہ وجہ الکریم، میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے ویر علی، اور یاد رکھو ویر علی تک جملہ دین لگا کہ صرف حضرت علی، اے آکھنا کہ صرف حضرت علی ویر نے اور کوئی ویر وکھا مینوں، اے غلط ہے۔ میں دعوے نہ عرض کر رہا ہوں ایک طالب علم، دین دا طالب علم ہون دے ناطے، کیا ابو بکر میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے قریبی نہیں؟ یا جعفر بن ابی طالب میرے آقا دے ویر نہیں؟ کیا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا کوئی رشتہ آقا نال نہیں ہے؟ سارے رشتے ختم کر دے نظر آمدے۔ ایو جا نات خون اگر کوئی نظر آوے تو انہوں سٹیج تو پکڑ کے تھلے اتار دے، خدا را انہوں آکھ میرے محمد، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے رشتے ختم نہ کر۔ عشرہ مبشرہ کی طرح جا تو آقا کریم صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت علی کرم اللہ وجہ الکریم درود پاک دی دوسری حدیث مبارکہ سنان لگا، ذوق نہ بولو سبحان اللہ۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے غلام خرامہ خرامہ آقا دے نال چلدے جا رہے نے۔ حضرت علی نے دائیں ویکھیا، بائیں ویکھیا، اتو ویکھ دے نے، پچھو ویکھ دے نے، دائیں بائیں اگے پیچھے نظر دوڑا دے نے۔ فرمایا ویر علی پریشان کیوں ہے؟ اے علی تو کیوں پریشان ہے؟ کی پریشانی ہے؟ کدی دائیں ویکھنا ہے، کدی بائیں ویکھنا ہے، کدی اگوں ویکھنا ہے، کدی پچھوں ویکھنا ہے، تینوں کی مسئلہ ہے کہ تو بار بار اپنی جہت تبدیل کرنا ہے؟ کدی سائیڈ ایک سائیڈ الو ویکھنا ہے، کدی دوجی سائیڈ الو ویکھنا ہے، کدی اگوں کدی پچھوں۔ اے ویکھن دی وجہ کی ہے؟ مولا کائنات عرض کر دینے کملی والیا تہاڈی نسبت دا اثر ہے، تہاڈی نسبت دا اثر ہے، اسی تہاڈے نال چلدے پئے ہاں۔ سونے تہاڈے تے درود و سلام دیاں آوازاں آ رہی نے، میں ویکھدا کہ کون ہے جڑا میں علی تو علاوہ تہاڈی ذات تے درود پڑھدا پیا۔ حیرت زدہ اس واسطے ہاں کہ آواز تے سنائی دے رہی ہے، درود پاک تہاڈی ذات تے پڑھیا جا رہا ہے، لیکن درود پاک پڑھن والا نظر نہیں آ رہا۔ کملی والے آپ پریشان اس گلوں سونے آؤ نظر نہیں آ رہا۔ تو میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم مسکرائے، فرمایا اے علی گھبرا نہیں، تو سمجھے ہے کلے بندے میرے تے درود پڑھ دینے، نا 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 پریشان نہ ہو، میں محمد جتھو گزرنا نا اے درخت بھی میرے تے درود و سلام پڑھ دینے، اے پتھر بھی میرے تے درود و سلام پڑھ دینے، اے پرندے بھی میرے تے درود و سلام پڑھ دینے۔ جس پتھر دے نال میرا پیر مس ہو جاندہ ہے وہ اپنی قسمت تے نازا ہو جاندہ ہے، وہ اپنی قسمت تے ناز کردہ ہے۔ اے علی گھبرا نہیں، پریشان نہیں ہو، آؤ جڑا سامنے اے ٹیلے تے پتھر پہ ہویا ہے، اے محمد تے درود و سلام پڑھدا پہ، اے تیرے نبی تے اے درود و سلام دے نظرانے پیش کردہ پہ، اے پتھر درود پڑھدا پہ۔ تو اس حدیث تو پتہ چلیا اے تو اخدر نا محمد نو کسے شاید علم نہیں، انہوں پتہ نہیں ہے، جڑے محمد دے غلام بن جاندے نے، جڑے ویر بن جاندے نے، اے تے آقا دی شان ہے کہ او اگر چاند تے بکری دی گلاں سن لین، ہرنی دیاں گلاں سن لین، آقا چاند تے اٹھ دیاں التجاماں سن لین، آقا چاند تے نظر نبوت اگر ابو جہل دی مٹھ وچ ڈال دین تے کنکریاں کلمہ پڑھ لین، آقا چاند تے آسمان وال اشارہ کر کے چند دو
ٹکڑے کر کے وکھا چھوڑن آقا چاہن تے سورج واپس موڑ چھوڑن، لیکن ایتی آقا دی شان ہے، یہ شان ہے خدمتگاروں کی، خدمتگار دی شان کی ہے کہ آقا دی نسبت دا تعلق ہے کہ آقا تے سن دے سن مولا علی بھی سن دے پہلے۔ رب نے اتنی کنن نو طاقت عطا فرمائی کہ مولا علی دے کان بھی سن دے پہنے کہ پتھر درود و سلام پڑھ دے پہنے، اے پتھر ہو کے درود و سلام پڑھے تے اسی چوپ بیٹھے رہیے، مل کے جھوم کے بڑا صلاۃ و سلام علیکم وعلا آلکا و اصحابک یا نبی اللہ۔ مولا کائنات مشکل کشا حضرت علی کرم اللہ وجہ الکریم، آپ دی شانہ وراؤ ورا۔ چلو سورج نو پیچھے ہٹان دے حوالے نال میں آقا دے معجزات دا ایک اشارہ دیتا۔ آؤ روح کائنات جانے دو عالم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام آپ دے ویر حضرت علی دی شان ویکھنے۔ حضرت علی کرم اللہ وجہ الکریم مولا کائنات مشکل کشاؤ صحابہ دے نال جا رہے نے، میرے اور تیرے مولا کائنات جدوں خرامہ سواریاں تے سوار ہو کے جا رہے نے، سامنے دریا آ گیا، صحابہ رواں کر دینے اے مولا علی کرم اللہ وجہ الکریم دریا دے اندر کالی چھال آئی ہوئی ہے، اے کشتیاں دا انتظام ہی نہیں ہے، اے نماز اثر دا وقت ہو چکے ہیں، اگر آپ دریا کراس کریں گے اپنی اثر دی نماز رہ جائے گی، آپ کی کریں گے اپنی نماز پڑھیں گے تے اندھیرا چھا جائے گا، پھر دریا نہیں کراس کر سکیں گے۔ لیکن مولا کائنات نے فرمایا آؤ نو پہلے دریا کراس کر لینے ہو، اے تواڈی منشا پوری ہو جاوے گی نو، جدو دریا کراس کر لواں گے پھر نماز پڑھ لواں گے۔ حضرت علی کرم اللہ وجہ الکریم خرامہ اس دریا دے اندر گھوڑے ڈالے نے، آپ نے دریا عبور کیتا، وقت لگ گیا، اے سورج مقام مغرب تک پہنچ گیا، صحابہ حیرانوں کے سوال کر دینے اے علی اے مولا کائنات کرم اللہ وجہ الکریم، اے سورج تے اے غروب دے قریب جا چکے ہیں نا، اے دسو نا ہن نماز کیویں پڑھاں گے؟ مولا کائنات سورج ول منہ کر کے آکھدے نے اے سورج تو جاندا نہیں میں علی اے سورج تینوں پتہ نہیں میں علی نے کدی کلا نماز نہیں پڑھی، تینوں علم نہیں، چل واپس لوٹ۔ اتنے لفظ مولا کائنات دے منہ چ نکلے نے، سورج فوراً لوٹ کے در مقام اثر وقت اثر تے آ گئے، وقت اثر تے صحابہ حیران ہو گئے، نماز پڑھی، حیران ہو کے عرض کر دینے مولا کائنات ایک ہی معاملہ ہے، تو ایک کوئی جواب ملیا، یہ شان خدمتگاروں کی سردار کا عالم کیا ہو؟ مولا کائنات نے فرمایا میں تے چیک کروں سورج میرے آنکھیں بھی لگتا ہے کہ نہیں لگتا، تو سورج نال جڑا علی کلام کرے اس نو مولا کائنات آکھدے نے، اس نو حضرت علی کرم اللہ۔ آؤ حضرت علی کرم اللہ وجہ الکریم یہ شانہ ورا الورا موضوع شان علی کرم اللہ وجہ الکریم، صحابہ حضرت مولا کائنات مشکل کشا حضرت علی دی بارگاہ حاضر ہو گئے، آ کے عرض کر دینے کہ اے مولا کائنات مشکل کشا، دریائے نیل دا پانی ایک بڑی اپنی سطح تو بڑا اچھا آ گیا ہے تو ساڑیاں فصلہ برباد کر دے گا، تباہ کر دے گا، تو صحابہ بھی جان دینے کہ علی کو جاواں گے تو معاملہ حل ہو جائے گا۔ سبحان اللہ بن دی، علی کو جاواں گے تو معاملہ سیٹل ہو جائے گا، حل ہو جائے گا۔ اے علی کرم اللہ وجہ الکریم، اے دریا دا پانی اچھا آ گیا، اس نو تھوڑا جا نیوا کرنا ہے۔ مولا کائنات اپنی سواری تے سوار ہوئے نے، خرامہ صحابہ نو نال لیا، دریا دے کنارے آ گئے، وضو مولا کائنات نے تازہ فرمایا، مصلی ڈایا، اللہ دی بارگاہ دے اندر 2 رکعت نفل ادا کیتے، نماز پڑھی۔ جدو نماز مکمل فرمائی نا مولا کائنات نے، 2 رکعت نماز مکمل فرما کے مولا علی کرم اللہ وجہ الکریم نے سوٹا اپنا چکیا، عصا سوٹا چکیا تے دریا دے نیڑے آئے تے دریا نو سوٹا ماریا تے
تے دریا نال مخاطب ہو کے آخدے نے جاندا نہیں میں علی ہاں اے دریا تو جاندا نہیں میرا نام علی ہے چل تھلے ہو جا راوی لکھ دے نے اسی پنجابی دی مثال بنائی پانی سوٹا مارے دو ہی نہیں ہوندے تے پانی واندا پہ ہوے وگدا پہ ہوے تے سوٹا مارے نیواں ہو جاوے اج ملا کول پوچھ تو کہنا ہے نبی کچھ نہیں کر سکتا صحابہ دا ایمان ہے علی سوٹا مار دے وے اے ڈنڈا مار دے وے تے پانی نیواں ہو جاندا صحابہ روایت فرماندے نے ایک ہاتھ دی مقدار ایک فٹ تو زائد پانی تھلے چلا گیا حضرت علی نے نظر اٹھائی فرمایا اے میرے بیلیو سنگیو دوستو صحابہ اتنا ہی نیواں کرنا ہے یا اور نیواں کرنا ہے اتنا ہی نیواں بتھیرا ہے یا اور نیواں کیتا جاوے جب اتنی گل مولا کائنات مشکل کشا نے دہرائی نہ تو صحابہ نے عرض کی تھی گل بڑی کھوتی ہے تہاڈی بھی گل بن جیسی بولو سبحان اللہ بھئی گل بڑی کھوتی ہے چلو یہ تو فائدہ اٹھا لے اجم ہی پانی اونچے رڑا ہے عرض کی تھی ایک ڈنڈا اور اے مولا علی دے تے ڈنڈے بھی کم کر جاندے عصائے موسیٰ کم کرے تے پتھر چو پانی نکل آوے اے مولا علی دے ڈنڈا دوجی وری لگا مزید پانی تھلے ہویا عرض فرمایا ہور ایتھے بتیرا ہے یا ہور نیواں کرنا جے صحابہ عرض کر دینے مولا کائنات تھوڑے جائے ہور تھلے کر دیو مولا کائنات نے تیسری بری دریا دے اندر ڈنڈا ماریا راوی لکھ دینے اسی حیران ہو گئے پانی 3 فٹ تھلے چلا گیا 3 فٹ پانی تھلے چلا گیا تے جدن دا مولا کائنات دا ڈنڈا لگا ہے پانی اتے آیا ہی نہیں پانی اپنی سطح آب تے آ گیا نیواں ہو گیا سانو نقصان پانی نے نہیں دیتا تو پھر کہنا پڑے گا یہ شان ہے خدمتگاروں کی اے آقا دے غلامہ دی شان اے آقا دے غلام مولا کائنات مشکل کشا حضرت علی کرم اللہ وجہ الکریم آپ دی شان کہ آپ دی خاطر سورج ایک ویری نہیں 2 ویری مقام اثر تے آیا آپ دے سوٹے نے کمال دسیا کہ اے دنیا والو میں اپنے عصا دے نال پانی نو تھلے کر کے ایک پیغام دے رہا ہوں رہتی دنیا تک کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لہو کلم تیرے ہیں اگر سونے آقا دے ہو جاؤ گے نا اے دنیا دیا ساریاں چیزاں تہاڈی غلام بن جان گی اے تہاڈے ماں تحت ہو جان گیاں جو آرڈر تسی کرو گے اے سارے آرڈر منن گی اے تھوڑے پیچھے پیچھے چلن گیا تو مولا کائنات مشکل کشا حضرت علی کرم اللہ وجہ الکریم میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے غلام آپ دی شان